تو دوستو دعائے کہ خالق کائنات اسا سارے عدل و انصاف کرن دی توفیق عطا فرمائے تے جس طرح حاجی صاحب نے زندگی گزاری ہے عدل انصاف دے نال اور مخلوق خدا نو فائدہ پہنچایا ہے رب کائنات اسا سارے بھی ایسے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور نبی آقا صلی اللہ علیہ وسلم نے فرامین کے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے تو دوستو اسا سارے رب کائنات اپنے رشتہ داراں نال بھی حسن سلوک رکھن دی توفیق عطا فرمائے اور اپنے رشتہ داراں دی حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے تو احباب دی وقار دعائے کہ خالق کائنات اسا سارے عمل دی توفیق عطا فرمائے نماز پڑھنا دی پابندی دی توفیق عطا فرمائے رب کائنات اسا سارے صحابہ کرام اہل بیت اطہار اولیاء اعظام دے نقش تے چلن دی توفیق عطا فرمائے جس طرح مسلماناں صحابہ نے زندگیاں گزاریاں اہل بیت نے زندگیاں گزاریاں رب کائنات اسا سارے بھی انہاں دی سیرت پڑھ کے اودے تے عمل کر کے اپنی زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی میری حاضری قبول فرمائے اسا سارے دانا قبول فرما کے حاجی صاحب دے درجات واسطے بلندیاں فرمائے اللہ تبارک و تعالی اسا سارے دی توفیق عطا فرمائے باخر دعوانا